پاکستانی عوام بڑی مبارکباد کی مستحق ہے کہ انہوں نے لبیک والوں کو مسترد کر دیا. میں کہا پتر سانو مسترد کسے نہیں کیتا, تینو کوئی گھمنڈ ہویا گیا, تینو آخر اتنا تو درد ضرور ہے نا, یہ وجہ فقیرہ کوئی ویل چیئر ہوتے بیٹھے ہوئے تو آخر تینو کوئی درد تے ہے نا. سپر پاور پتر تو نہیں, سپر پاور تو پھر اسی ہوئے. آج میری تقریر کرنے کا کوئی نہیں تھا, کیونکہ میں نے وہاں اسمبلی کے سامنے, یہ نہیں کہ میرا گلا, میں نے کراچی میں اس سے بھی بڑے نعرے لگائے, آج بھی میں نے نعرے لگا کے میں نے کہا میرا گلا یا تو پھٹ جائے یا میرے دماغ دیا شریانہ پھٹ جان, تاکہ یہ مقابلے ہونے تو پہلے میں دنیا تو چلا جاؤں. حضور دی بارگاہ وچ کی جا کے کہاں گے جی جیسی تواڈے خاکے مقابلے ہوندے رہے تے مسلمان اسی کہندے رہے ہمیں بڑا دکھ ہوا, دکھ نال تے ناموس رسالت تے پیرے نہیں نہ ہوندے. میں بڑا زور لایا کراچی بھی بھئی میرا کوئی نقصان ہوئے دماغ دا نہیں ہویا, آج بھی میں بڑا زور لایا بھئی کوئی نہ کوئی یا ہارٹ اٹیک ہوئے یا سر پھٹے, نہیں پھٹیا. ہن تسی کہندے ہو تو میں پھر زور لا دینا, پھٹدا نہیں پیا فی الحال, اجے کوئی کم ہونا ہے شاید. ہاں جی کوئی ضرورت نہیں, ہمیں زندگی کی کوئی ضرورت نہیں, بالکل نہیں ضرورت. امام مالک کیسی ساری امت مر جائے اگر حضور کی عزت پر پیرا نہیں دے سکتی. آپ نے دینا ہے پیرا کہ نہیں دینا, یا مرنا ہے؟ ہاتھ پورا چکنا ہے, تھلے جدا ہاتھ ہویا دا مطلب ہے وہ زندہ رہنا چاہتا. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. اتنا زور لاؤ کہ وہ پنڈ تک جائے جس پنڈ شاہ صاحب نے کیا نا تقریر تسی ختم نبوت کیوں کی تھی, اور جس بندے نے گل کی تھی نا وہ دھوں نکلے دے چارپائی تو الٹا ہویا ہوئے. میں دعائے جلال کر رہا ہوں دے خلاف جن حضور دی ختم نبوت دا یار لفظ گوارا نہیں, وہ انسان ہے وہ تو کھوتا بھی نہیں بنتا. کھوتا جان دے سی حضور آخری نبی ون تے پنڈ دا کون سی جڑا شاہ صاحب نو کہندا ختم نبوت تے تقریر کیوں کیتی. حضور جس کھوتے ہوتے سوار ہوندے سن, حضور نے پوچھا تیری نسل چلنی, عرض کیتی حضور نہیں, جنہ کھوتیاں دی نسل جو میں انہاں دے 60 نبی سوار ہوئے. حضور جس یہودی دی میں ملکیت سی 1000 واری اس یہودی نے کوشش کیتی میرے کنڈ تے سوار ہون دی, ہر واری میں انہوں پرت کے تھلے سٹیا, میں کہا میری کنڈ تے خاتم النبیین سوار ہونا ہے. اور کھوتا بھی نہیں, زندہ باد, تاجدار ختم نبوت. اس پنڈ دے اس موزی کو, اس موزی دے کنت جا کے آواز ٹکرائے انہوں برین ہیمرج ہوئے. جیڑا ختم نہ نہیں ہسن والی بات نہیں, میرے آقا نے نہ لے لے کے حضور ڈیرے ماؤنا میں انہوں دساں دعائے قنوت نازلہ حضور نے کتنے دن پڑھی, یہ تو دسی نہ مولوی نے کدنی نہ گل. حضور نے صبح دی نماز جب 70 قاری شہید ہوئے تھے حضور ہاتھ چک چک کے یا اللہ او دے تے بھی لعنت بھیج دے, یا اللہ او دے تے بھی لعنت بھیج دے. یہ مولوی نے کدی گلاں کیتیاں ہوندیاں تے پھر انہاں نوں پتہ ہوندا نا جناب. اسی آپو تے دین چھپایا, اس واسطے شرابی تے کبابی تے نون لیگ دے ایم این اے تے ایم پی بھی کہندے اسی بھی عاشق رسول ہاں. اسا عشق رسول دا معیار دسیا ہوندا نا کہ عشق رسول تے انہوں کہندے جلیا. ابو دجانہ نو میدان احد وچ ہر تیر حضور دے سامنے جھکے کھڑے, ہر تیر ابو دجانہ نو لگ رہا, اور اتنے تیر لگے کہ کل کلفز جی میں سے ہوندی کنڈے والی, اتنے تیر ابو دجانہ دے جسم تے پیوست ہو گئے, لیکن لا یتحرک. ابو دجانہ دے جسم وچ ایک بار بھی نہیں ہویا کہ تیر لگیا. عاشق اس کو کہتے ہیں, ہاں عاشق اس کو نہیں کہتے کہ جو کبھی نون لیگ کی گود میں جا بیٹھے اور کبھی عمران کی گود میں جا بیٹھے اور کہے لبیک کے نعرے سیاسی ہیں, تنقید ہمارے اوپر کرتا ہے, جنہوں نے 12,000 شل کھانے کے بعد بھی کہا اور ستم کر دھرا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. توجہ, زندہ باد زندہ باد زندہ باد.
ختم नबुव्वत के मसले में क्यों जी इश्क रसूल के, मैंने तो ऐसा इश्क रसूल नहीं पढ़ा। हाँ, जो कलमा का दावा करते थे वो हुजूर के साथ 1.5 मील भी नहीं चले। अब्दुल्लाह इब्न उबई मकाम शौक से वापस चला गया, और जो मुनाफिक थे हुजूर गज़वा तबूक के लिए जा रहे थे तो वो मस्जिद बना रहे थे। मुनाफिकों का एक अपना दस्तूर मंशूर होता है और गुलामान रसूल का एक अपना। छड़ो जनाब, छड़ो पीर तुसी हो जना पुत्र देते हैं, तुहाड़े तो वड्डा केड़ा पीर है? हाँ, पीर तुसी हो, हाँ जी, जिन्हें अपना पुत्र दे के भी कभी दिल च ख्याल नहीं आया। तो जेड़े गुस्ताखान रसूल ने एक जुमला भी कह ना सके, वो केड़ी बात के पीर है? कमाल आदमी है, आप क्या बातें करते हैं? छोड़े, आज लाहौर में वो कैफियत नहीं है जो सलंसर निकाल कर आज लाहौरियों के सर झुके हुए हैं कि वाकई यार हम तो गलत रास्ते पर थे, रास्ता तो वही है जो तारीख लब्बैक या रसूल अल्लाह ने बताया। और आप मेहनत करें, वो बुराइयों के लिए मेहनत करते हैं तो आप हुजूर की खत्म नबुव्वत का मसला लोगों को नहीं समझा सकते क्यों? हुजूर ने खुद इतनी बड़ी गवाही दी। कोई बंदा बक बक करे ना कि यार लब्बैक वाले हर वक्त खत्म नबुव्वत की क्यों बात करते हैं, तो उनको कहना हुजूर ने गवाही जो इतनी बड़ी दी। हुजूर ने फरमाया इन्नी अशहदु अदद तुराब दुनिया अन्ना मुसलमत कज़्ज़ाब। हुजूर ने फरमाया मैं खुद गवाही देता हूँ। कितनी? फरमाया दुनिया के अंदर मट्टी के जर्रों की तादाद के बराबर। हुजूर ने फरमाया मैं खुद गवाही देता हूँ। क्या गवाही देता हूँ? कि मेरे बाद किसी नबी ने नहीं आना। हुजूर फिर इश्क तो ये है ना, आला हजरत ये हदीस लिखने के बाद कहते हैं इश्क ये नहीं होता मैं अल्हम्दुलिल्लाह आशिक रसूल हूँ। आशिक वो होता है जो अपना फिर बताए कि मेरे अंदर कितना इश्क है। आला हजरत ने जब ये हदीस नकल की ना कि हुजूर ने फरमाया मैं दुनिया के अंदर मट्टी के जर्रों की तादाद बराबर गवाही देता हूँ कि मेरे बाद किसी नबी ने नहीं आना, तो आला हजरत कहते हैं मोहम्मद रसूलुल्लाह की बारगाह आलम पना का अदना कुत्ता। अपने बारे में आला हजरत ने कहा हुजूर तुसी ते ऐ गवाही दी ना कि दुनिया के अंदर मट्टी के जर्रों की तादाद के बराबर मैं गवाही देता हूं कि मेरे बाद नबी ने नहीं आना। अर्ज की थी हुजूर आपकी बारगाह का अदना कुत्ता आमद रजा क्या कहता है? बेअदद अनहाए रेग व सतारा हाय आसमान, और मेरे साथ मलाइका व समावात वल अर्द भी और हामिलान अर्श भी गवाह है, और खुद अर्श अजीम का मालिक भी गवाह है। वकफा बिल्लाहि शहीदा। हुजूर तुसी ते फरमाया ना मट्टी दे जर्रियां दी तादाद दे बराबर, तो आपके दरबार का अदना कुत्ता अहमद रजा कहता है हुजूर दुनिया के अंदर जितनी रेत है रेत के जर्रों की तादाद के बराबर अहमद रजा भी गवाही देता है। ये इश्क है। मैं भी हुजूर को खातमुन नबीयीन मानता हूं। मैंने कहा ये अंदाज है खातमुन नबीयीन मानने का। हुजूर तुसी ते मट्टी दे जर्रियां दी तादाद दे बराबर गवाही दी ना, ते आपकी बारगाह आलम पनाह का अदना कुत्ता अहमद रजा कहता है हुजूर दुनिया के अंदर रेत के जर्रों की तादाद के बराबर मैं भी गवाही देता हूं। वह सतारा है आसमान, हुजूर आसमान के जितने सितारों की तादाद है ना उस तादाद के बराबर अहमद रजा गवाही देता है, और जितने आसमान और जमीन के अंदर फरिश्ते हैं उनकी तादाद के बराबर अहमद रजा गवाही देता है, और वो फरिश्ते जो अल्लाह के अर्श को उठाए हुए हैं उनकी तादाद के बराबर भी गवाही देता है। तो या रसूल अल्लाह मैं तन्हा नहीं हूं, खालिक को मालिक भी गवाही देता है कि आपके बाद किसी नबी ने नहीं आया। ये ताजदारे खत्मे नबुव्वत, ताजदारे खत्मे नबुव्वत, ताजदारे खत्मे नबुव्वत। ये कहती है बोल बतासो जी किधर किसी मैं 1400 साल किसी फकीह किसी आलिम किसी सूफी किसी मुहद्दिस का मैंने खत्म नबुव्वत पर यह नजरिया नहीं पढ़ा जो इमाम अहमद रजा ने बयान किया। अगर कोई बयान करेगा मुझे बताएगा तो मैं मान जाऊंगा, लेकिन मैंने बड़ी बड़ी किताबें खोली खत्म नबुव्वत पर जो इमाम अहमद रजा बात कर गया ऐसे ही नहीं पर कर गया। ये कहती है बुलबुल बागे जना कि रजा की तरह कोई सहरे बयो नहीं हिंद में वासिफ शाह खुदा मुझे शोखी तबा रजा की कसम। आला हजरत कहते हैं मुझे अल्लाह ने इतनी अपने हबीब की मदह सनाई में इतना कबूल कर लिया है कि जन्नत के अंदर बुलबुलें जब एक दरख्त से दूसरी दरख्त की तरफ जाती है ना तो ये नगमा जरूर पड़ती है कि सब ने बड़े सगीर में हुजूर की इज्जत की बात की, लेकिन जो अहमद रजा ने की वो किसी ने नहीं की। क्यों हुजूर कदर पढ़े आपने? बेअदद अनहाए रेग व सतारा है आसमान, और मेरे साथ मलाइका समावात वल हामिलान अर्श भी गवाह है।
اور خود عرش عظیم کا مالک بھی گواہ ہے، جس کی گواہی کے بعد کسی گواہی کی ضرورت بھی نہیں ہے، وَقَفَا بِاللَّهِ شَهِيدًا، کہ حضور آپ کے بعد کسی نبی نے نہیں آنا۔ یہ ہے جی ختم نبوت کا مسئلہ، جس پر شاہ جی کو نکالا گیا اور جس پر ہم نے 8 شہید دیے فیض آباد۔ اب تاریخ لبیک یا رسول اللہ کی کامیابی کامرانی، اور جس گلی سے یہ گزر جاتے ہیں لوگ گھروں کے اندر سے بھی بیٹھ کر کہتے ہیں لبیک والے جا رہے ہو، میں صدقے جاواں۔ تو یہ فرق ہو گیا پاکستان میں کہ اگر کوئی سویا بھی اٹھے نا تو لبیک کا نعرہ اس کے کان میں پڑے تو کہتے ہیں میں صدقے واری واری جاواں، یہ ادھی رات بھی لبیک کا نعرہ کہتے ہیں یہ سیاسی نعرہ ہے۔ میں کہا یہ تو اپنی اپنی قسمت کی بات ہے نا، یہ تو اپنی اپنی قسمت کی بات ہے۔ کئی دودھ پینے والے بچے بھی لبیک کا نعرہ لگا دیں اور کئی عشق رسول کے دعویٰ کرنے والے کہیں یہ سیاسی نعرہ ہے، یہ تو اپنی اپنی قسمت کی بات ہے۔ تو ساڑھے گاٹے مت لگو، ذرہ عشق نبی از حق طلب، سوزے صدیق و علی از حق طلب، ساڑھے گاٹے مت کوئی لگے، اسی تے نعرہ لانا ہی لانا ہے۔ ہاں جی، چاہے وہ الیکشن کا دور ہوئے، چاہے وہ میلاد کا جلسہ ہوئے، چاہے چھوٹی عید ہوئے، چاہے بڑی عید ہوئے، چاہے وہ 10 محرم ہوئے، چاہے 18 ذی الحج ہوئے، چاہے وہ 1 محرم ہوئے، چاہے وہ 23 جمادی الثانی ہوئے، چاہے وہ 15 شعبان ہوئے، چاہے وہ 27 رمضان ہوئے، بچے اور نعرہ ہر جگہ لبیک داؤن لگڑا ہے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک۔ تھک گئے ہو؟ جدو میں فیض آباد انٹرچینج تو باہر آیا نا پھر میں بڑی دعاواں منگیاں لوگوں واسطے، وہ جڑے کھڑے سن اتھے، میں کہ یا اللہ تو گوار ہے 7 بجے تے اے اتھوں فارغ ہوئے پنجاب اسمبلی تو انہیں کہ ہن جے ستے نہیں جا کے تیرے حبیب دی عزت واسطے پھر فیض آباد انٹرچینج تے کھڑے، پھر اتھوں نعرے لانے پھر اتھے آئے، اگے میں آیا تو تسی بھی نعرے لا رہے ہو، دل تے ہاتھ رکھ سچ سچ ذرا تبدیلی آئی کہ نہیں ہے؟ آئی کہ نہیں جی؟ آئی ہے تبدیلی؟ 3 گھنٹے بعد نعرے سارا دن بھی لاندے رہے منڈے ساڑھے، ہن اتھے آئے تے وہی نعرے لا، بلکہ پہلے نالوں سپیڈ تیز ہو گئی۔ بس اتنی بات سی، حضور دی امت کدی بھی ایک بال کہندا بہتر ہے شیروں کو سکھا دے رمیاہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ، کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضا مند اور تعویل مسائل کو بناتے ہیں بہانہ۔ حضور صحابہ نو مطلب صدیق اکبر 2.5، ایک عورت نے اعلان کر دیتا میں نبی ہاں، 2 مردہ نے اعلان کر دیتا میں نبی ہاں، مرتدین علیحدہ فتنہ پیدا ہو گیا، 2 سپر پاوراں فوج لے کے مدینہ دی سلطنت واسطے دوڑ پئیاں۔ صحابہ نو تو خطرہ ایسی کوئی نہیں نا، خطرہ تے آج تو آنو ہے کہ تسی حضور دی خاطر کہو بھئی اسی ایٹم بم چلا دینا ہے تے امن عالم کو خطرہ ہے۔ کون سے امن عالم کی بات کرتے ہو؟ وہ عالم کون سا ہے جس عالم میں حضور کی عزت نہ ہو؟ وہ امن کون سا ہے جس امن کے اندر تم حضور کی عزت کے مقابلے میں امن کی بات کرتے ہو؟ کسی امن کی ضرورت نہیں، کسی جہان کی ضرورت نہیں، ہمیں تو صرف رسول اللہ کی عزت آبرو کی ضرورت ہے بس۔ اور بابا اے سزا تے تاں ہی آنی نا کہ تسی سانو ووٹ وال اور دیو، ہاں جیڑا ہونے نال تیاری کرو، جیڑا ملے ان کا ووٹ لبیک کا، ووٹ دی ختم نبوت دا، ووٹ ناموس رسالت این کر کے جناب تسی کم از کم شاہ جی نو جڑا تسی تے دتا ہے، ویسے تواڈے ووٹ تسی دتا ہے لیکن لٹن والے رج کے لٹ، ویکھن والے جاگن والے ویکھتے رہ گئے۔ 500 ووٹ 3 دن بھی گنے گئے، آہا کیا بات ہے، کیسے شفاف الیکشن ہوئے جناب۔ بین الاقوامی مبصرین نے بھی کہا کہ پاکستان میں پہلی باری تا لوٹ مار ہوئی، یعنی انہوں نے کیا شفاف ہوئے،
کیونکہ وہ رگ جے ملتی جو دین دے دشمن ہو جائے، یہ دین دے دشمن دونوں دی رگ مل گئی جی۔ ممتاز قادری دہشت گرد، تاریخ لبیک یا رسول اللہ والے انتہا پسند اور ڈاکہ مارنے والے ووٹوں کے اوپر انتہائی منصف مزاج۔ سبحان اللہ، کیا بات ہے ایسے انصاف کی۔ اور انہاں دی رگ چونکہ ملتی سی بھائی لبیک اگے نہ آوے تو انہاں کیا واہ جی واہ، یہ ہو جاتا الیکشن کدی اسی ویکھی کوئی نہیں، زندگی پہلی باری ویکھے۔ کیوں جناب 27,000 دا 17 ووٹ بن گئے، کیا بات، 27,000 دے 17 بن گئے۔ 1,000 دا ووٹ جڑا ایک لکھ دیتا، 1,000 ساڈا ووٹ ہویا نا تو اتنے ایک لکھ دیتا بھئی اس پورے بوتھ جو انہوں ایک ووٹ ملا۔ کیسے شفاف الیکشن ہے، کوئی بات نہیں انشاءاللہ، واللہ عزیز ذو انتقام، وہ ان سے ایسا انتقام لے گا ان کی نسلیں بھی یاد رہے۔ انہوں نے ہمارا راستہ نہیں روکا، ہمارا راستہ نہیں روکا، بالکل ہمارا راستہ کیا تھا، ہمارا راستہ کیا ہونا ہے، انہوں نے دین کا راستہ روکا۔ جو دین کے ساتھ ٹکر لیتا ہے دین اس کو ذلیل کر کے رکھ دیتا ہے۔ ہاں جی، اس واسطے جتھے بیٹھو انہوں کا ووٹ چاہیے تاکہ جڑے کہہ دیں نا مولوی سیاسی ہو گئے، پیر سیاسی ہو گئے، انہوں نے کان نے جواز ہی پوے ووٹ چاہیے۔ کیوں جی؟ بس ووٹ چاہیے۔ تسی یہ ماں سارے دے کان جڑا نا خراب کر دیو، جتھے جاؤ تاریخ لبیک یا رسول، تاجدار ختم نبوت۔ جس طرح شاہ صاحب دسا نا، لنگدیاں بھی جڑا پتہ لگے نا بھائی یہ جڑا ہنڈا ہے وہ دے قریب تو لنگیا تاجدار ختم نبوت۔ کیوں جی؟ ہاں جی، وہ دھوں تو نکلے نا حضور۔ ہاں جی، انشاءاللہ زور لاؤ بھائی، ادھر تک آواز سارے زور لاؤ، یہ نرم آواز میں ختم نبوت۔ توجہ توجہ، زندہ باد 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 زندہ باد۔ توجہ، اے کھڑے ہو، توجہ بھائی، اے وہ گنڈا ہے نا عمر ورک، وہ بڑا وڈا گنڈا پولیس والا عمر ورک، اے انہاں دے پنڈ دے تے او کہندے نے بڑی وڈی گنڈا گردی کیتی، لیکن رسول اللہ دے فقیر دے سامنے اودی گنڈا گردی چل نہیں سی۔ لگیڑ کتے دی طرح ہن اپنے پنڈ راندا، او جڑا عمر ورک ہے، لگیڑ کتے نہیں ہوندے جڑے خارج زدہ، اس واسطے کہ انہاں ساڈے بچے واسطے انہیں او جڑے بتیاں بجھائیاں سن نا انہاں نوں 5-5 سال اندر کران واسطے دا بڑا کردار ہے۔ اے مولانا دے منہ تے بھی چنڈ ماری انہیں، ممتاز قادری دی تصویر جدے تے لبیک بھی لکھے سی انہیں انج پھاڑی، اللہ اودیاں نسلاں نوں انج پھاڑے گا انشاءاللہ۔ تسی کی سمجھدے ہو لبیک ایویں آ گئی ستیا ستیا؟ حضور لوگاں نوں غلط فہمی ہے کہ ستیا ستیا کیوں جی شاہ جی، اے شاہ جی دیاں جیلاں، ہاں جی سید ہو کے تے دعا میں انہاں نوں ملن گیا دہشت گردی دی عدالت، میں ہتکڑی ویکھ کے تے میرا اندر تے انج ایک واری ہلیا، لیکن میں انہاں دے سامنے انہاں محسوس کر لیا سی مولانا اندروں بہت پریشان ہوئے مینوں ویکھ کے، لیکن شاہ جی میرے نال گلاں انج کیتی ہے بھئی تے کم ہی کوئی نہیں مولانا، اے کیڑا کم ہے یار ہتکڑیاں، تو ایویں پریشان ہو ساڈے او منڈے جی۔ کیوں جی مولانا ساڈے بچہ جڑا ایتھے کتنا بڑا انصاف ہے یار کائنات دا، شیطان تاثیر دیاں بتیاں بجھائیاں جنہاں منڈیاں 5 سال ہو گئے، چوتھا سال جیل وچ بیٹھے، جرم صرف اتنا ہے کہ 12 ربیع الاول شریف نو 4 سال پہلے 12 ربیع الاول شریف نو 4 جنوری سی ممتاز قادری جس دن ماریا سی، شیطان تاثیر نو لبرٹی چوک تے شیاطین جمع ہو کے دی تصویر چک کے شیطان تاثیر دی نعرے لا رہے سن کہ شیطان تاثیر تیرے خون سے انقلاب آئے گا۔ اثر تو بعد دا ٹائم سی، ساڈے بچے نے انہاں نوں کیا حیا کرو، آج 12 ربیع الاول شریف ہے، پوری کائنات حضور دی آمد دے نعرے لا رہی، تسی گستاخ رسول دے نعرے لا رہے ہو۔ انہاں دیاں شمع جل رہی سن، ساڈے منڈے نے بجھا دتیاں۔ پتہ ہے ساڈے کوٹا نے کتنا بڑا انصاف کیتا، انہاں کیا گستاخ رسول دی بتی بجھی کیوں ہے 12 ربیع الاول شریف نو 5-5 سال واسطے انہاں منڈے نو اندر کر دیتا۔ ہاں وہ بھی سٹوڈنٹ بچے
کوئی MBA کر رہے تھے، وہ سارے دنیا دار بچے ہیں. اور حضور ان کے صبر اور استقامت کتنی ہے کہ ایک والد فوت ہوا، پولیس کی نگرانی میں جب اسے لایا تو پولیس نے ہمارے وہ گلی کا اندر کہا کہ کوئی بندہ نعرہ نہیں لگائے گا یہاں، آستہ وہ بچہ آئے گا، جنازہ پڑے گا، پھر واپس چلا جائے گا. یہاں بالکل قانون کی پابندی کرنی ہے. بندے سارے کھڑے سن، وہ منڈے نو دونوں ہتھکڑیاں لگیاں سن. جدو آیا باپ دا جنازہ پڑھن تے گڈی تو اتریا تے کہنے لگا تاجدار ختم نبوت. کیوں جی؟ جبر و کار نہیں، یہ عشق و مستی ہے. ہاں یہ عشق و مستی ہے. ہاں پیو دا جنازہ پیو ہوئے 3 سال بندہ جیل چ رہے ہوئے تے پیو بھی فوت ہو جائے جیل چ رہندے تے آ کے شکوہ نہ کرے مولانا سانو کی ملیا، حضور دی خاطر جیل چ رہا، مڑ کے پیو بھی مر گیا، دسو سانو اسلام نے کی دیتا؟ اے تے ایک ٹائم روٹی نہ ملے تے لوگ اسلام دے شکوے کر دین. لیکن گل انجی ہے کہ جنہاں واسطے انہاں کام کیتا وہ مالک پھر کنڈ تے نہیں نہ لگن دیندے. وہ تے تختہ دار اتے بھی ممتاز قدری دیاں ٹنگاں نہیں کمن دیندے. فرمایا ممتاز اتے تے ویکھ نہ، جدوں ممتاز انج اتے ویکھ کے مسکرا پیا کہنے لگا بس حضور یہی دیکھنا تھا کہ آپ آ گئے، اب دیکھو ذرا لبیک کا نعرہ کیسے آتا ہے. بس اتنی بات. کیوں جی؟ ابھی تو اس کی داڑھی بھی نہیں آئی تھی. 3 سال جیل کے اندر رہنے کے بعد باپ کا جنازہ پڑا ہو، پولیس کی نگرانی میں جنازہ پڑھنے آئے تو رونے کے بجائے باپ کو دیکھ کر لبیک کا نعرہ لگا دے تو پھر گل تو کوئی ہے نا جڑی انہیں ویکھی ہوئی. میں تو حضور بڑے بڑے لوگوں ڈولدے ویکھیا، بڑے بڑے لوگوں دا صبر دا استقامت دا جڑا ہاتھ ختم ہو جاندہ بڑے بڑے حادثات تے باپ دا لاش ویکھ کے انہاں کہا جی میں تے اتھے سی نا قبرستان میں تے اودے باپ دا جنازہ اتھے پڑھانا سی تے میں تو اتھے موجود نہیں سی. مینوں یہ بھی ڈر سی، میں کہا منڈا کوئی کمزور گل کرے گا تے ساڈا کچھ نہیں رہنا. میں کہ انہاں کہا جی اتھے قبرستان وچ جنازہ ہونا ہے. انہاں کہا نہیں اتھے گھر دے اندر ہی جنازہ پڑھو. تے منڈے نے یہ نہیں کیا میں قبرستان جانا ہے، اتھی کہندا صف بناؤ. مولانا غلام غوث بغدادی صاحب اگے کھڑے ہو گئے اور انہیں جنازہ پڑھیا تے باپ نو چوم کے کہا لبیک، چلو بھائی چلیے واپس چلیے. یہ ہے عشق رسول. ہاں اس کو کہتے ہیں عشق رسول. یہ 22 سالہ منڈا ہوئے یا 21 سالہ 19 سال اس جڑی عمر ہونی 22 سال ہونی ہو 21 سال ہو گئی ہونی تے منڈا اپنے باپ دے جنازے ہوتے حضور آنسو بھی نہ باوے، ہتھکڑیاں بھی لگی ہون. جی تو گل شاہ جی مک جاندی ہے. اتھے آگے گلا سانو کہنے عشق. میں بھی عشق رسول ہوں. میں کہا تو حضور دی خاطر اپنی پارٹی نہ چھڑ سکے ہو، تو حضور دی خاطر ووٹ نہ دے سکے ہو، تو کیڑی گل دا عاشق رسول ہے؟ مینوں بھی دس. عاشق رسول ہوے جڑا 3 سال جیل تے رہن تو بعد باپ دی لاش ویکھ کے بھی نہ روے تے لبیک دا نعرہ لا کے پھر گڈی وچ بیٹھ جائے. مینوں ہمیشہ پیغام بھیجدا مولانا ساڈی وجہ تو تسی کس نہ کوئی نہیں معاہدہ کرنا. یہ تے 5 سال انا حضور دی خاطر سانو ساری زندگی بھی رہنا پیا سی رواں گے، ساڈی خاطر کدی سر نہ جھکانا تسی. وہ مینوں اندروں استقامت دے پیغام بھیج دین، اسی انشاءاللہ خوش رواں گے. ہاں وہ مینوں خود کہندے حضور ساری زندگی بھی سانو رہنا پیا سی رواں گے، تسی ساڈی خاطر کس نہ ایویں جھک نہ جانا کہ جی میں بچے ساڈے چھڈ جان. دسو اے انہاں بچے دیاں قربانیاں، اے ممتاز قادری دیاں قربانیاں، اے سیدہ دیاں قربانیاں، اے تہاڈیاں قربانیاں جڑے 7 بجے تو بعد اج پھر اتنے جناب 1 بج گیا پھر لبیک دے نعرے لا رہے ہو. اے جڑے ساڈے مقابلے کھڑے ہیں انہاں دی کوئی حیثیت کوئی نہیں. اے بالکل تہاڈے پیراں دی خاک بھی یہ لوگ نہیں بنتے. تسی جنہاں دا نعرہ لاندے ہو گل وچ ہور اے وے. ہاں جی انہاں نوں قیامت نوں بھی پتہ لگ جانا ہے جدوں لبیک دا نعرہ لگے گا نا اس دن پھر لوگ کہن گے یہ اسی پوچھاں گے دسو جی اج سیاسی نعرہ ہے، اعلیٰ حضرت بھی آ جان گے، امام ربانی بھی آ جان گے، ہاں جی سلطان الہند بھی آ جان گے، امام اعظم ابو حنیفہ بھی آ جان گے. کہن گے وہ لبیک والے نو بلاؤ نہ کتنے مشکل وقت چ حضور دی عزت تے پیرا دی. پھر حضور دی بارگاہ وچ جدوں لبیک والے جان گے نا تے حضور فرمان گے انہاں نو بھی میرے سامنے ایک باری لے آؤ جڑے لبیک نو سیاسی کہندے سن. پھر حشر کو ہوگا یہ معلوم. لیکن اس وقت دا حضور کو فائدہ نہیں نا. آج لے ان کی پناہ، آج ساڈی دعوت ہے ہر بندے نو حضور دی طرف آؤ. اے نہ ہوئے قبر وچ حضور رخ انور دوسری طرف کر دیں کہ تیرے نزدیک تو میرا نام لینا بھی سیاست تھا. کیوں جی کی بنے گا اس دن؟ میں تو سلام پیش کرنا تساں جس استقامت نال شاہ صاحب کا ساتھ دیتا اور باقی بھی پورے پاکستان وچ جتنے لوگوں نے ساڈا ساتھ دیتا حد ہو گئی ساتھ دین دی. حضور اے مولانا ساڈے دی دادی ہے وہ چارپائی ہوتے انہیں ہاتھوں بھی رش ہے بڑی عمر دیاں انہیں کیا میری چارپائی لے چلو ووٹ واسطے.
اور اپنی پوتی نو نال لے کے گئیاں کہ تسی میرا ہاتھ پکڑ کے مور لانی. سنیا اس مور دے ذریعے حضور دا دین آنا ہے. جسوں بڑھے بتے جنہاں دے ہاتھ بھی راشا کر رہے ہیں چارپائی تے پے انہاں وچ دین دا اتنا جذبہ ہو جائے تو اس تاریخ کو کوئی ہرا سکتا ہے یا اس تاریخ کے مشن سے کوئی بندہ پیچھے ہٹ سکتا ہے؟ ہمارا ایک اور رشتہ دار ہے، اس کا نام ہے ولایت علی خان. حضور 4 بندے انہوں چک کے لے گئے تو انہیں مور لائی. ساڈے پنڈ دے لوگوں نے پتہ کی کیا انہاں کیا اسی مر جاواں گے جی ساڈے پنڈ جو نون لیگ جتے یا جتے عمران، پھر دنیا تے مولانا دی عزت کی رہنی کہ انہاں دے پنڈ وچوں جت گئے. پورے علاقے دے لوگوں نے کیا بچے لگ دے اس پنڈ چوں جت کے وکھاؤ. عمران نو ملے 87 ووٹ، اے دوسرے گنج نو ملے 117 تے سانو ملے 1400. حالانکہ حضور میں کدی سلام بھی نہیں لیا اپنے پنڈ دے لوگوں، ٹائم ہی نہیں ہوندا، بس میں دوروں ہی کردا. لیکن انہوں نے میرے نال اتنی وفا کی تھی. اور سب تو پورے پاکستان جو تاریخ لبا ہے کہ یا رسول اللہ دے ایم این اے دے ووٹ میری جڑی اپنی آبائی سیٹ ہے نا اٹک دی سب تو زیادہ ووٹ ایم این اے دے اتھے ملے 63,000. دا مطلب حضور ڈبل کرو نا تو کتنا بنتا ہے؟ اتھے اتنے ووٹ پین. انہاں کیا ہو مولانا کہنے دین لینا ہے تو ہوے ساڈے علاقے دا، پھر ایک گل ہوے کہ مولانا اپنے علاقے چوں ہر گئے. یہ گل کنج ہونی؟ تے میں تو کدی گیا ہی نہیں پنڈ. خدمت میں تہاڈیاں کردا، تقریراں میں تانوں سنانا، مڑ کے تساں کی کیتا؟ تے ہن خدا دا کوئی خوف کرنا. میں شرک پور تقریراں کر کے تھک گیا. میں اپنے پنڈ کدی نہیں تقریر دا ٹائم دیتا. کیوں جی مولانا؟ سال گزر جان میں تقریر نہیں کدی کرن گیا اپنے پنڈ بھی. اتھے میرے والد بھی ہیں، اتھے میری 7 پشتاں دیاں قبراں بھی ہیں، اتھے میرے بھائی بھی ہیں، اتھے سارا میرا خاندان ہے. تو آنو جناب رجا کے مڑ کے مولانا گلہ تے ٹھیک کیتی ہے، لیکن میرا چاچا کہندا سی کہ نہیں وسی ووٹ ادھر تھوک کے تیرے تے بھی تے تیرے چاچے ہوتے بھی کہ ایک طرف محمد عربی دے دین دی گل آوے، ایک طرف تیری ناری دی گل آوے. تو ناری دے مقابلے دین نو تو پسے پچھ سٹیا چاہیے تے سی مولانا. اور ناری سونے نے بھی کوئی بنا کے دے. میں تھکدا بھی نہیں جدو گل دین دی آ گئی. بس اے اپنے آپ نو بدلو. تقریراں تو حضور میں لاہور سنائیاں. ہاں جی تقریراں تو میں لاہور سنائیاں. جی ہاں تے وفا میرے نال اٹک والیاں کیتی. کیوں حضور گل تے ہوئی نا. فطرت اقبال پھر گل بڑی وڈی کر گیا، کہنا فطرت کے مقاصد کی کرتا ہے نگہبانی، یا بندہ ہے سہارائی یا مرد کوہستانی. یہ میں تشریح نہیں کرتا، مطلب تسی پھر پریشان ہو جاؤ. بس کرو جے ذہن لے کے آو تو پھر ذہن یہی لے کے جاؤ. بس جی حضور کا دین چاہیے. انہاں کہنا ہے نا مولویاں کتھوں لے آنا ہے؟ وہ دا جواب ہے مولوی لیان نہ لیان قیامت والے مولوی ذمہ دار ہیں. میں پرچی دا ذمہ دار ہاں. پرچی مولویاں منگی میں دین نو دینی. ہن بلدیاتی الیکشن آ رہے ہیں، ضمنی بھی آ رہے ہیں. کلمہ اسی رسول اللہ تو پڑھیا، سانو اور کسی دا کہ بارے جناب. اس واسطے اینج کر کے دین نال چلو، اینج کر کے دین نال نہ چلو. اے دو نمبری ہے نہیں. میں سب کو اچھا سمجھتا ہوں. جڑے ختم نبوت دے ڈاکو تو انہاں نوں بھی اچھا سمجھدا، تے جن 8 لاشاں موڈے تے چاہیاں تو انہاں نوں بھی اچھا سمجھدا. تیرے انصاف دا پیمانہ کی ہو جا کدی تو سوچی ہے گل؟ تو اے چھڈ دیو ساریاں حضور دے دین واسطے کھڑے ہو. اے جڑے ایجنسیاں دے بیٹھے ہو نا تسی اچھی طرح ٹیپ کرنیاں گلاں میریاں. ہاں جی یہ دسنا ہے جا کے اپنے بابے نوں بھائی مولانا یہ گل کر دیتی اور میں کوئی چھپ کے تو کر نہیں رہا. ہاں جی یہ پکی بات ہے. میں جاننا جڑے ایجنسیاں دے ہوندے انہاں بیچارے دے منہ ہی دوسری طرح دے ہوندے. حشر کو ہوگا یہ معلوم کہ لبیک دی جاسوسی کنے کی تھی تے نعرے کنے لائے. کیوں جی؟ ہاں میں جان حضور پردوں میں چھپا ہو تو چشم بینا دیکھ لیتی ہے. میں جاننا واللہ میں جاننا سارے انہاں دے. ہاں جی قرآن ہے نا قیامت والے دن انہاں تے سیاہی چھا رہی ہوئے گی جڑے مجرم ہون گے. جویں رات دی تاریکی ہوندی مجرماں نوں قیامت والے دن انہاں دے چہرے تے سیاہی تے ایتھے بھی جڑے مخبر بیٹھے ہوندے نا انہاں تے سیاہی چھائی جا رہی ہوندی. کیونکہ وہ تے اپنی ڈیوٹی ہور نبھا رہے ہوندے. اسی اپنی ڈیوٹی نبھا رہے ہوں. انہاں نوں ہوندا اسی تنخواہ حلال کرنی، سانو یہ پتہ اساں محمد عربی دی غلامی کر. اللہ تعالیٰ آپ کی بھی حفاظت فرمائے، آپ کی نسلوں کو بھی حفاظت فرمائے، آپ کو بھی خوشبودار بنائے، آپ کی نسلوں کو بھی خوشبودار بنائے. اور تا صبح قیامت ہماری نسلیں بھی حضور کی عزت آبرو اور دین کا پہرا دیتی رہیں. اللہ آپ کو دونوں جہانوں کی عزتوں سے مالا مال فرمائے، برکتیں عطا فرمائے اور ہمیشہ اللہ میں حق کے ساتھ کھڑا رکھے اور اسی کے ساتھ ہماری زندگی بسر ہو. جو لوگ بیمار ہیں اللہ ان کو صحت عطا فرمائے، جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرمائے.
اور جو حضور کا قرب چاہتے ہیں ان کی سوچ سے بڑھ کر اللہ اپنے محبوب کا ان کو قرب نصیب فرمائے۔